افلانوں کو دوستو دوستو آسی آڈے پیور پاکستان نسل دے گئے نو کسی ہم ایک سب دینے ایسا آڈے نو تے اسی مرغی سے بے بامی ہے تے تھوڑی دیر بعد اسی مرغی لائے آمانگے تے انہوں نے سیدھے با دے مانگے ان سے بے بے جاوی گئے مرغی بہت ہی نسلی مرغی ہے، پیور شامبو نسل دیا پورکی.